تے میرے آقا دی سیرت سن لائے. آقا پہلے ہی اچھی چٹان تے کھڑے نے 12 والے آقا اچھی چٹان تے کھڑے ہوئے اعلان فرما دے نے فرمایا 1400 دے لشکرہ شام دے ٹائم اتے جتھے آمینہ دا لال کھائے گا 1400 بھی نال ہی جائے گا. سیرت سن میرے آقا علیہ السلام دی. آقا دی سیرت دساں 12 والے پتر دا ولیمہ ہووے تے تمبوان دے سامنے ڈانگ لے کے نہ بیٹھیا کر کہ اے نہ تمبوان دے اندر کتے کوئی یتیم وڑ کے نہ کھا جائے. سوٹا تمبو دے اگے تاں لئی بیٹھا ہے کوئی مسکین اندر تھالی دے کول نہ چلا جاوے. وہ سوٹا آپ تمبو دے کولے تاں لئی بیٹھا ہے کہ کسے بیوہ دا پتر تیرے تمبوان دے اندر نہ آگے کھا جائے. نہیں میرے توجہ کر. اے صرف نیونتا دین والیاں واسطے نہ پکایا کر. اور سب جنہوں نے نیونتا دینا وہ پہن پروں میں پکھے رہ جانتے اے نیانے نو میں نہیں. میرے آقا آپ کدو کھائی جاندے نے ہمسایاں تے بچے نو بوٹی کھلائی جاندے نے. یہ وہی ہے نا سیرت میرے آقا دی. یار وڈی عید آئے گی نا اللہ جڑا تیرا چھترا اللہ قبول فرما لوے. یار تیری بغل دے برابر اللہ تیرا بکرا قبول کر لوے. رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا یار 12 والے اگر بقرعید والے دن بھی تیری گلی دا یتیم اگر مونگریاں نہ روٹی کھاوے تے کی فائدہ تیرے سالم بکرے دا.